علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی الصلاۃ والسلام علی سید الانبیاء۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ویر ویراندے دردی ہوندے تے ویر ویراندیاں باواں باپ سراندے تاج جے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ دی ذات واسطے خاص، درود و سلام امام کائنات امام الانبیاء جناب محمد۔ ذرا جتنا مجمع اتنی آواز نہیں، تواڈی مہربانی ذرا محبت نال بیدار ہو کے جاگ کے بیٹھو۔ جناب محمد۔ اے چھوٹے بورڈ لینے بڑیاں نو بھی بولنا چاہیے۔ درود پاک دی فضیلت سن لو۔ سانو کم از کم نا روزانہ ایک دن دے اندر 100 مرتبہ نبی پاک تے درود بھیجنا چاہیے۔ کم از کم اسی بھیج دے کوئی نہیں۔ بابا جی سمسام رحمت اللہ علیہ جنہ دے علماء کرام آج کل شعر پڑھ دے نے نا، ولی اللہ گزرے نے، انہاں دے بارے آدھا ہے ایک دن چ 1000 مرتبہ نبی پاک تے درود پڑھیا کر دے سن۔ تے درود پڑھاں دے نا اندہ فائدہ یہ ہوئے گا، اجے ساڑھے گل ذہن چوئے گی، دل چوئے گی، اللہ انشاءاللہ ساڑھا یقین ہے رب کولو نام ہی منگاں گے اللہ بن منگے ہی عطا کر دیں گے۔ اس واسطے درود پاک پڑھیا کرو جناب محمد۔ اجے بھی پچھلے نہیں بول رہا ہے، بچوں ہے ٹیک چھڑ دیو، کوئی گل نہیں، سفر علماء کرام کر کے آئے نے، تسی ایتھے بیٹھ کے تھک جان دیو، اللہ محبت قبول فرے۔ ساؤنڈ آلے دی ہوئی مجبوری ہے، ان تینوں کی کہہ سکنے اللہ محبت۔ میری سجی سیڈ تے کھبی سیڈ تے علماء کرام موجود نے، جنہ دے اندر جناب محترم نعیم صدیق بھٹا صاحب قرآن و سنہ مومنٹ ضلع قصور دے ذمہ داران نے، اسی طرح حافظ بلال صاحب، عبدالغنی صاحب، قاری عبدالغفار شاہ صاحب، اسٹیج سیکٹری قاری بلال صاحب، اللہ ساریاں دی محبت قبول فرمائے۔ آج دا پروگرام پائی محمد شفیق صاحب، انہاں نو اللہ نے بیٹا دیتے، اس خوشی تے رکھیا ہے، بڑی اچھی گالے کہ رب نے پتر دیتا ہے اور پھر اچھی محفل دا آغاز کیتا ہے، سوچے ہے اللہ قبول فرما لے۔ بھائی محمد صادق صاحب، بابا جی صدیق صاحب، اللہ سارے دیا محبتاں قبول فرمائے۔ میں انشاءاللہ 15 تو 20 منٹ گفتگو کرنی ہے،
لیکن میں چاہنا کہ میں جنی دیر بیان کراں توجہ تہاڈی میرے وال ہونی چاہیے۔ کھڑیاں دا میں سفر کر کے تہاڈے کول حاضری دین آیا، ایداں نہ کریا جے، ذرا بیدار ہو کے ہوشیار ہو کے بیٹھنا ہے۔ اور عظمت والدین دے حوالے نال اج کل نہ ساڈے معاشرے نوں دی بڑی ضرورت ہے، اور میں یہ سوچ کے آیا اس حوالے تے میں گفتگو کرنی ہے۔ اللہ میں جو بیان کراں تسی سنو، اللہ عمل دی بھی توفیق نصیب فرما دے۔ سارے آمین کہہ دے ہو۔ میں ایک دعا کرن لگا، ذرا سارے آمین کہنا ہے۔ اللہ اے جننے آئے نے دے اندر بچے، بزرگ، تگڑے، ماڑے، میر، غریب، بیمار، تندرست، اللہ سارے انو اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب کر دے۔ اللہ مدینے شہر دیاں زیارتاں نصیب کر دے۔ تو بہرحال انشاءاللہ لگدا ہے تسی جاگ گئے ہو۔ حضرات ذی وقار اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار جنت دی سیر کر دے پینے، سیر کر دیاں کی ویکھے ہے ایک خوش نصیب بندہ جنت چ بیٹھ کے قرآن دیاں تلاوتاں کردہ پہ ہے۔ پوچھیا جبریل اے کیڑا خوش نصیب ہے جیڑا جنت چ تلاوتاں کر رہے ہے؟ آواز آئی سونیا نبیا اے تو آڈا یار حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ اے جنت چ تلاوتاں کر رہے ہے۔ صبح ہوئی نبی پاک نے ملاقات کیتی ہے، آؤ فرماندے نے یار تیرا میں جنت چ اے مقام ویکھ کے آیا، دس کیڑا عمل کرنا ہے؟ نبی دا یار آندا سونے ہور دے پتہ کوئی نہیں، اور دے پتہ کوئی نہیں، لیکن میں آج دے دن تک اپنے والدین دی نافرمانی نہیں کیتے، انہاں نوں دل نہیں توڑیا، انہاں نوں پریشان نہیں کیتا۔ او لاڈی والے او نبی دے یار نے اے نہیں کیا سونیا نبیا میں تواڈے واسطے ماراں کھادیاں نے، جہاد کیتے، ہجرتاں کیتیاں نے، اس وجہ تو اے مقام ملے ہے، نہیں اے مقام ملے ہے تے ماں باپ دی خدمت دی وجہ تو ملے ہے، ماں باپ دی عزت دی وجہ تو ملے ہے۔ آج میں لاڈی دی سرزمین تے اے پیغام دینا چاہنا، اگر چاندے جے لوگ ساڑی عزت کرن پھر والدین دے قدردان بن جاؤ، اگر چاندے جے اولاداں ساڑی عزت کرن پھر اپنے والدین دے قدردان بن جاؤ، اگر چاندے جے اسی زمانے دا سکھ پا لئیے دکھ ساڑے تو دور ہو جان پھر والدین دے قدردان بن جاؤ، اگر چاندے جے ساڑے مال تے ڈنگر تے جائیداد تے ساڑے کاروبار تے برکتاں آ جان پھر والدین تے خرچ کریا کرو، انہاں دے قدردان بن جاؤ۔ عزیز مکرم میں انج کیا کرنا لوڑ تینوں بندے آجے سکھ چین دی کرے آکار خدمت والدین دی۔ بھائی ساؤنڈ والے ذرا توجہ ادھر رکھنی، لوڑ تینوں بندے آجے سکھ چین دی کرے آکار خدمت والدین دے، اور کار والدین دے آرام دا خیال جنہ تینوں پالے ہیں مشکتاں دے نال، جانچ دسی جنہ تینوں رین سین دی کرے
کر خدمت والدین دی اور یاد کر کچھ بھی نہیں کھان جوگا سیں توجہ یاد کر کچھ بھی نہیں کھان جوگا سیں منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سیں لوڑ تینوں مان دے سہارے لین دی کریا کر خدمت والدین دے اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ دے نے عبادت میری کرنی ہے تے خدمت والدین دی کرنی ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے کول ایک خوش نصیب آیا ہے آکے آندہ ہے سونیاں میں کلمہ پڑھ کے تے مسلمان ہونا چاہنا نبی پاک نے کیا ٹھیک ہے پیغمبر نے کلمہ پڑھایا ہے اے مسلمان ہو گیا ہے ہن چاند دن نبی پاک دے کول رہا ہے آپ دی سیرت ویکھ کے آپ دی صورت ویکھ کے آپ دا اخلاق ویکھ کے اس بندے نو نبی پاک نال پیار ہو جاندا ہے نبی پاک نال محبت ہو جاندی ہے آندا سونیا نبیا اج تو بعد میں تواڈے کول ہی رواں گا تواڈیاں خدمتاں کراں گا تواڈے نال رل کے جہاد کراں گا تواڈے نال رل کے ہجرت کراں گا اللہ دے پاک پیغمبر نے سوچیا اے نوجوان اے نوجوان یقیناً دے والدین ہون گے آپ فرماندے نے او نوجوانا اگر چاہنا میں محمد دی خدمت کرے جا جا کے اپنے ماں باپ دی خدمت کر لاڈی والے توجہ بزرگوں نوجوانوں توجہ میریو ماں بہنوں بیٹیوں توجہ آپ فرمان لگے شہزادے آؤ اگر چاہنا میں محمد دی خدمت کراؤ پھر جا کے اپنے ماں باپ دی خدمت کراؤ اگر چاہنا اللہ مینوں جہاد دا اجر دے اللہ مینو جہاد دا اجر دے پھر والدین دی خدمت کر اگر چاہنا میں ہجرت نبی پاک دے نال کراؤ پھر جا کے والدین دی خدمت کر اور سونے جہاد دا ایڈا بڑا عمل ہے فرمایا شہید دے خون دا قطرہ باچ گرد ہے اللہ زندگی دے گناہ معاف کر دیندہ ہے جیڑا بندہ اسلام واسطے وطن چھڑ دے اللہ گناہ معاف کر دیندہ ہے میرے تیرے پیغمبر نے فرمایا جا جا کے اپنے بڑھے ماں باپ دی خدمت تو کر لے اللہ تینوں تینہ چیزاں دا ہی اجر عطا کر دے گا رب جہاد دا بھی اجر دے گا اللہ ہجرت دا بھی اجر دے گا تے اللہ پاک میں محمد دی خدمت دا بھی اجر دے گا اوے آج بھی اگر کوئی والدین دی خدمت کرے میرا یقین تے ایمان ہے اوے نبی پاک نے اپنے صحابی نو کیا ہے اور انشاءاللہ اگر آج بھی کوئی والدین دی خدمت کرے انہاں دی عزت کرے انہاں دا احترام کرے یقیناً اللہ جہاد جتنا اجر دے گا ہجرت جیسا اجر دے گا اور یقیناً جویں بندہ نبی پاک دی خدمت کر رہا ہے اتنا بڑا اجر عطا کرے گا اور کریا کر اپنے والدین دی خدمت کریا کر ساڑھے بیلی نا کوئی مہینے بعد 500 دے دیتا تے آدھے نے اسی ماں پیو تے بڑا وڈا احسان کیتا ہے کوئی سال بعد کوئی سوٹ ماں نو لے دیتا کوئی پیو نو لے دیتا بڑا وڈا احسان کر دیتا ہے اے سونیا تو احسان دی گل کرنا ہے تو تے ساری زندگی دی کمائی بھی ماں باپ تے لا دے میں تے حق ادا نہیں ہو سکدا
तू 100 रुपए दे के एहसान करना है, वो एक सूट शाल लैके माँ प्यो नू दे के ते एहसान करना है। हजरात जी वकार मौलाना मुहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह जदों पाकिस्तान ते हिंदुस्तान बनया ना, लोग अपना अपना समान लैके आ रहे ने। मौलाना ने अपने घर च नजर मारी, बड़ियां बड़ियां कीमती चीज़ां, एक चार पाई ते बुढ़ा बाप भी बैठा है। जरा सुनिया जे ध्यान नाल, अज असी जेड़ा बाबा बीमार हो जाए मंजी ते पै जाए असी कदर ही कोई नहीं करते। कई औलादां दा हाल है, मंजी ते प्यां दी दूर दी गल, कई बेली चलदियां फिरदियां दी कोई नहीं करते। हजरात जी वकार मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह कहन लगे, बाबा चलो पाकिस्तान चलिए। बाप आंदा, पुत्रा ए घर च एडियां कीमती चीज़ां ने, ए लै जाओ, मैनू बुढ़े वारे ले जाके की करना है। पुत्र आंदा, बाबा पूरे घर दे विचों मैनू अगर कोई सोहनी चीज़ लगी है तो वो तुसी लगे जे, अगर दिल ते कोई चीज़ लगी है वो तुसी लगे जे। मौलाना ने अपने बाप नू इन्हां कंधियां ते उठा ले आए, हिंदुस्तान चो लैके आए ने। बाप आंदा, पुत्रा तू मैनू इन्नी इज्जत दिती है, इन्ना इख्तराम दिता है, अल्लाह वो भी टाइम ले आएगा लोग तेनू इन्नी इज्जत देंगे, अपने हत्थां ते उठा लैणगे। इन्ना बजुर्गां नू पता है जिन्हां ने उन्हां दा दौर वेखिया। एक टाइम आया लोग मौलाना दी जियारत नू तरसदे सन, उन्हां दे नाम नू तरसदे सन। ओ लाडी वाले हो जेड़ा माँ बाप दा कदरदान बन जांदा है, लोग उनदे कदरदान बन जांदे ने। इस वास्ते कदर करया कर, इख्तराम करया कर। ए हस्तियां टुर गईयां फिर मुड़ के नहीं मिलनियां। हजरात जी वकार शायर आंदा है, बाबला वर्गे प्यार दलासे लभदे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। बाप दे सिर ते तियां मौजां मार दियां, टुर जावन जद बाप ते भाबियां नी जान दियां। बाप मरे ते सारे हौसले टह जांदे, पुत्र तियां विच मुसीबतां पै जांदे। लोग पराए कदे भी अपने बनदे नहीं, टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं। अल्लाह दे महबूब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दिन तशरीफ फरमाने, आप हजरत उमर नू कहन लगे, उमर मेरा एक यार है जिन्ना दा नाम वैसे करन दे इलाके च रहिंदा, माँ बाप दी खिदमत दी वजह तो, माँ दी खिदमत दी वजह तो वो मेरे नाल मुलाकात नहीं कर सकिया। उमर अगर मेरे जान तो बाद अवैस नाल तुहाडी मुलाकात होवे, उहदे कोलों अपने वास्ते दुआ जरूर कराया जे। ओ लाडी वाले हो वक्त गुजरिया, नबी पाक रहल फरमा गए,
وہ بھی ٹائم آئے حضرت ابو بکر دنیا تو چلے گئے جناب عمر دا دور آیا اس طرح بیت اللہ دے قریب بیٹھے نے ایک یمن دے علاقے کرن دے وچوں ایک قافلہ آیا جڑا بیت اللہ دے اندر آیا اے پوچھ دینے لوکاں کولوں جناب اسی حضرت عمر نو ملنا ہے دسن والیاں نے چلیا حضرت او جناب عمر نے ایک قافلہ سارا جناب عمر کول جاندہ حضرت عمر کہن لگے کرن چو آئے جی کرن چو آئے آؤ فرمان دینے تو آڑے وچوں اویس نامی بندہ کیڑا حضرت کہن لگے اویس نو تی اسی سامان کول بٹھائے او لاڈی والے ہو ایتھے ایک گل نوٹ کرے آجے بعض بندے شریف ہوندے نے معزز ہوندے نے اونا دی عزت کریا کرو حقیر نہ سمجھیا کرو عزیز مکرم حضرت عمر نے نال لیا جناب اویس کول آگئے نے اے بڑے حیران ہوئے اسی عمر نو ملن آئے عمر اویس نو ملن جا رہے ہیں اونا کول گئے نے آندے نے یار میرے نبی نے کیا سی میرے مرشد نے کیا سی اویس کولو دعا کرایا جے میں عمر واسطے دعا کر دے او لاڈی دے او نوجوانوں بزرگو ایتھے کے بھی پتا چلیا جیڑا ماں باپ دا فرما بردار ہے اللہ ان دی دعا رد نہیں جے کر دے اللہ ان دی دعا قبول کر لیندے نے حضرات زیوکار آخری باتاں تے بات ختم اللہ دے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی دا ایک یار اینا دا نام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اے بھی بیت اللہ دے قریب بیٹھے نے اس طرح نے ایک یمن چو اے بھی بندہ چل کے آیا ہے حضرت عمر نو حضرت عبداللہ نو کہن لگا اے جناب عبداللہ میں اپنی ماں نو یمن چو اینا کندیاں تے اٹھا کے لے کے آیا وہاں اور بیت اللہ دے طواف کرائے نے صفا مروہ دی صحیح کرائی ہے اے حضرت عبداللہ جی میں نو دسو میں اپنی ماں دا حق ادا کیتا ہے کہ نہیں کیتا حضرت عبداللہ بن عمر کہن لگے کملے آؤ تو حق دی گل کرنا ہے تینو جنم دین لگے آؤ جس عذیت جس تکلیف دا سامنا کیتا ہے تو اجے تک اس تکلیف دا بھی حق ادا نہیں کر سکے آؤ عزیز مکرم اسی ماپیانو سونے دے محل بنا دئیے ایسیاں تھلے بٹھا دئیے حق ادا نہیں جے ہوندہ سونے قدر کر لے احترام کر لے اینا دی عزت کر لے اے آج بھی میری محفل جگ کئی بزرگ بیٹھے نے کئی نوجوان بیٹھے نے اینا دے پوترے ہو گئے دوترے ہو گئے نواں آ گئیاں آج بھی ماں دی آواز نو ترس دے پینے ماں دے پیار نو ترس دے پینے اور نوجوانوں ایک کھڑیاں تو آن والا محمال تینو رب دا واسطہ دے کے کہندہ ہے اینا سفید والا دا حیاء رب کر دے تو کہ آنی کر دا اور شاعر اندہ ہے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے میرا پت کہہ کے ماں جد وازاں مار دیئے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے میرا
मेरा पुत कह के मां जद वाजां मार दिए। पुत्तर जेकर खाब दे विच भी डर जावे, मां डिवटी देंदी पहरेदार दिए। ओ बीवी दे नल मां नू कदे भी तोली ना, लाडी वालिओ बीवी दे नल मां नू कदे भी तोली ना। मां प्यो अगे औखा जुमला बोली ना, हक दी गल दसी साडी सरकार दिए। मां दी मिठड़ी बोली सीना ठार दिए। अल्लाह दे महबूब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे तेरे पैगंबर ने फरमाया, इस रूवे जमीन ते दो चीज़ां ऐसियां ने जिन्हां वेखिया सवाब मिलदा है। वो दो चीज़ां केड़ियां ने? फरमाया एक रब दा घर बैतुल्ला है, जदों बंदे दी पहली नज़र पैंदी है मैं दुआ करना अल्लाह अमीरियां गरीबियां तेरे कोल ने, बंदोबस्त तू करन वाला है। अल्लाह इस मेरी महफल च बड़े बड़े तेरे घर नाल मुहब्बतां करन वाले तड़पा रखन वाले बैठे ने। अल्लाह मैं दिलों दुआ करना अल्लाह इस गुनेगार नू भी लै जा, ए जिन्ने आए ने इन्हां नू भी लै जा। अजीज़ मुकर्रम रब दे घर नू वेखिया सवाब लभदा है। दूसरा जेड़ा बंदा अपने अम्मी दे अब्बू दे चेहरे दी ज़ियारत करदा है ओनू भी सवाब लभदा है। इस वास्ते करया करो अपने माँ बाप दे चेहरे दी ज़ियारत। अजीज़म बड़े बड़े खुश नसीब भी गुजरे ने, बड़े बड़े नाफरमान भी गुजरे ने। एक ना तालब इलम स्कूले पढ़दा है, स्कूले पढ़दा है ते उसे स्कूल च उनकी वालदा काम करदी। अल्लाह दी कुदरत इस मां दा ना एक अख खराब है ते इसे स्कूले काम करदी। पुत्र आंदा अम्मी किसे नू ये नहीं दसना कि तू मेरी मां है, मैं तेरा पुत्र हाँ। मैनू बेली मजाक करनगे ते मां उस स्कूले झाड़ू देंदी रही, किसे नू ना दसिया। कुछ वक्त गुजरिया ते पुत्र ना बेलियां नाल चला गया ट्रिप ते सैरो तफरी करन ते कुछ दिन मां नू नज़र ना आया। मां ही होया करदी, नज़र ना आया ते मां कहन लगी स्कूल वाले बच्चों नू पुछया फलाना बच्चा किते वेख्या जे? वो बच्चे पूछते ने तेरा की तलक है? वो मेरा बेटा है। ये कुछ दिनों बाद वापसी आए ते जदों बच्चियां स्कूल वालियां नू मजाक कीते या कुछ अल्फाज कहे घर आते ना मां नू मारन लग पे कि तू तारफ क्यों कराया है मेरा ते अपना क्यों दसिया? वक्त गुजरिया एक टाइम वो भी आया खैर नाल पढ़ लिख के बड़ा हो गया, इन्हें मकान अलहदा लै लिया, मां अलहदा रह रही। अज भी साडे खैर नाल जेड़े ज़्यादा पढ़ जाते ने वो गल जाते ने। अल्लाह पढ़िया लिखिया नू भी अनपढ़ा नू भी हदायत नसीब फरमाए। अजीज़ मुकर्रम इन्हें मकान लहदा लै लिया, ना मां दा हाल पूछे हवाल पूछे। जदों उस मां दा आखिरी टाइम आया ना एक चिट्ठी लिख के किसी नू दे जाती गुआढ़ी नू ते मां फौत हो गई। इनू किसी ने पैगाम भेजा लै भी मां टुर गई हूँ हूँ आके खैर नाल जनाजा पढ़ जा। जनाजे ते आया इस चिट्ठी देने वाले ने चिट्ठी दी है, रुका दिता है इंदे ते की लिखिया है
لکھے حضرت تو جس مانو اے آنا سے امی تیرا چہرہ مینوں چنگا نہیں ہو لگدا تو بد صورت لگنی ہے میرے سامنے نہ آیا کر مان دیے بیٹا بچپن دے اندر تیرا حادثہ ہویا ہے اے آنکھ ضائع ہو گئی آنکھ ضائع ہو گئی خراب ہو گئی اس ماں نے اپنی آنکھ دے دیتی ہے تاکہ میرے پتر نو کوئی تانے نہ مارے گے بد صورت نہ کبے اج تو آنا ہے امی تیرا چہرہ بد صورت لگ دے جدو انہوں پتہ چلے آؤ روندے کر لاندے پریشان ہوندے پریشان ہوندے لیکن جدو ماپے ٹر جان پھر رون دا کی فائدہ اج ساڑے بیلیاں دا حالے آؤ جدو ماپے اکثر بڑا پیچ چلے جان او خوراکاں نہیں رہندیاں ڈاکٹر آندے نے یار اپنے بڑھے باپ نو پھل دیا کر اپنی ماں نو پھل کھلایا کر اے حضرت جیندیاں نو ایک 50 روپے دا سیب نہیں پیش کر سکیا گلاس دا دودھ نہیں دے سکیا جدو ماپے ٹر گئے نے اینا دی جناب دعا تے مسیتاں پر دیتیاں نے مولوی آ گئے عوام آ گئی رشتہ دار آ گئے او کھا کے جا رہے نے او لاڈی والیا میں عرض کرنا ماں پیو ٹر جائے اے پھلاں تے پیسے ضائع نہ کر لوکانو کھوان دی لوڑ کوئی نہیں جدوں زندیاں نو پوچھیا کوئی نہیں مریاں دے پچھوں تا پاویں سونے دا کفن بھی پنا دیویں تے کچھ ثواب نہیں ہو لبنا اگر جنت چاہنا ہے رب دی رضا چاہنا ہے پھر ماں باپ دا قدردان بن جاؤ اور ماں پیو ایتھے میں ایک آڈے اگے گزارش کرانگا نبی پاک نے فرمایا جدو بندہ ٹورے آندہ ان دیاں 3 چیزاں صدقہ جاریاں نے ایک کوئی مسجد بنا جائے مدرسہ بنا جائے یا پھر کسے نو چنگا علم دے جائے تیسری نیک اولاد چھڑ جائے جیڑی پچھوں نمازاں پڑھے قرآن پڑھے آج ساڑا حالے آہ اینا بابیانو پتہ ہے اینا دی زندگی چگ اینا دا 20-25 سال دا پتر بے نمازے کدے ماپیاں دے متھیاں تے وٹ نہیں آیا مامانو پتہ ہے اینا دیاں 20-25 سال دیاں بیٹیاں بے نماز نے کدے نہ ماما دے متھیاں تے وٹ نہیں آیا حضرات جدو پتران تیانو دین نہ دسان دے نماز دے نہ لا کے جاوانگے پھر اولاد نہ فرمان اگر نکل آئے اولاد دا قصور کم میں والدین دا زیادہ ہے کیونکہ نہ نماز دسی ہے نہ قرآن دسی ہے حضرات زیوکار ایک بندہ قبر چپے آئے اللہ نے انہوں محل وخا دیتا ہے لے بھئیے تیرا جنت چ محل ہے کچھ وقت گزرے نے اندہ محل پہلے نالو خوب صورت ہو جاندہ ہے پیارا ہو جاندہ ہے اے بندہ سوچ دے میں تے عمل بھی کوئی نہیں کیتا اے محل کیویں سونا ہو گیا ہے درجے کیویں بلند ہو گئے نے آواز آن دیئے سجنا تیرے پتر نے تیری تھی نے اج نیک عمل کیتا ہے ان دے عمل دی وجہ تو اللہ نے تیرے درجے بلند کر دیتے نے اور نوجوانوں کم از کم اپنے واسطے نہیں اپنے ماں پیو واسطے نماز پڑھ لیا کرو قرآن پڑھ لیا کرو او ماں پہ جنہ نہ توپ ویکھی نہ چھاں ویکھی نہ دن ویکھیا نہ رات ویکھی حضرات زیوکار او ماما اگر پتر غلطی بھی کرے تے ماما پردے پاندیاں
نے اے شادی شدہ بھی ہو جائیں ماما پھر بھی پردے پاندیاں نے اور شاعر آندا پوت پاویں برا ہووے ماں برا کہندی نہیں اپنے بچے آندا کدے دکھ سہندی نہیں پوت پاویں برا ہووے ماں برا کہندی نہیں اپنے بچے آندا کدے دکھ سہندی نہیں کدے لگن دیندی نہیں تتی ہوا ماواں جدوں مار جاندیاں اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے رہندے دل وچ دل والے ماواں جدوں مار جاندیاں کوئی کہندا نہیں او پت گارے آ ماواں جدوں مار جاندیاں اللہ فرما رہے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ دے نے اپنے والدین دی قدر کرو بھائی شفیق کتھے لگا دیتے ربانی صاحب میں بیان 20-25 منٹ کرنا سی تے ادھے گھنٹے تو پونے دے قریب پہنچ گیا ہے تے انہاں دا گناہ کونی بیچاریاں دا تو اللہ پاک دے کولو دعائے میں جو ٹھیک ہو گیا ہاں جی اللہ کولو دعائے میں جو بیان کیتا ہے تسی سنیا ہے اللہ عمل دی توفیق دے اگر زمانے چ عزت چاندے جے تے والدین دے قدردان بنو اگر چاندے جے اے وقت ساریاں تے آمنا ہے شادیاں ہونیاں نے ظاہر گو پتر ہونے نے بیٹیاں ہونیاں نے تے چاندے جے نا ساڑھے پتر تیاں ساڑھے فرما بردار بنن تے پھر ماں پیو دے فرما بردار بنیے اسی جنی عزت اپنے والدین دی کرانگے پھر کل نو ساڑیاں اولاداں بھی کرن گیا کئیاں نوواں دا حالے آ وہ اپنے ساس سورے نو ویکھنا پسند نہیں کر دیا خورے انہاں تے ٹائم نہیں آمنا انہاں بڑھیاں نہیں ہونا یا انہاں نے اگے ساس سورے والا مقام نہیں پاؤنا ایک قدر ہر ٹائم ہر کسے تے آنا ہے تے جے آج اسی کسے دی عزت کرانگے کل نو ساڑی لوگ کرنگے اس واسطے میں رب دا واسطہ دے کے کہنا اپنے والدین دا خیال کرو عزت کرو احترام کرو انشاءاللہ پھر قدر موقع ملیا گفتگو ہے گے ہون انشاءاللہ مولانا نعیم صدیق پٹا صاحب 2-3 منٹ واڑے سامنے بیان کر دینے انہیں نو شریف ربانی صاحب کرسی تے آ جان گے انشاءاللہ بیٹھنے تھے